آمینہ دے لال فرماندے نے لوگو جبریل علیہ السلام میں نو لے کر کے حتیم نامی جگہ تے پہنچے نا، میں نو زمین تے لٹایا گیا، میرے جسم دا بائی پاس کیتا گیا۔ آقا فرماندے نے میرا دل بار کڑ کے جنتی تھال دے اوپر رکھ دیتا گیا ہے، میں صدقے تے قربان جاواں۔ امام کائنات فرماندے نے پھر میرے جسم نو میرا اندرونی حصہ زمزم دے نال صاف کیتا گیا ہے، پھر میرے جسم دے اندر حکمت تے دنائی نو بھریا گیا ہے۔ آقا فرماندے نے میرے دل نو پھر دوبارہ میرے سینے دے اندر رکھ کے انو پھر دوبارہ سی دیتا گیا ہے۔ آقا میرا سونا تے سونے سونے نین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین۔ آقا میرا سونا تے سونے سونے نین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین۔ لے جا براق نال تے ایک پل نہ دیر لا، جبریل جا کے میرا محبوب لے کے آ۔ لے جا براق نال تے ایک پل نہ دیر لا، جبریل جا کے میرا محبوب لے کے آ۔ ایو میرا حکم تے ایو میرا کین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین۔ رب نال کر کے قول تے قرار آ گئے، رب نال کر کے قول تے قرار آ گئے، بخشوا کے اپنی امت سرکار آ گئے۔ رب نال کر کے قول تے قرار آ گئے، بخشوا کے اپنی امت سرکار آ گئے۔ نازک نے میرے امتی، نازک نے میرے امتی، ایک پل بھی دکھ نہ سین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین۔ واجب الاحترام سامعین محترم، اللہ تبارک و تعالی دی حمد و ثنا، کبریائی بڑائی شہنشائی یکتائی اللہ احکم الحاکمین دی ذات واسطے، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم رہبر اعظم امام دین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی ذات گرامی تھے۔ اللہ احکم الحاکمین دا بہت بڑا احسان ہے کہ اللہ رب العالمین نے اپنے گھر اندر بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے۔ میری دعا ہے اللہ احکم الحاکمین ساڑی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے کل قیامت دے دن نجات دا سبب اور ذریعہ بنائے۔ معزز سامعین محترم، مختصر ٹائم اندر چند باتاں میں تساں احباب دے گوش گزار کرنا چاہنا۔ اللہ رب العالمین نے امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو رحمت بنا کے اس کائنات اندر پیدا فرمائے۔
اور پھر اللہ رب العالمین نے اپنے نبی نو ایک بہت بڑا معجزہ عطا فرمایا جنہوں معراج کہا جاندہ ہے۔ قرآن پاک دے بعد سب تو بڑا معجزہ جڑا اللہ رب العالمین نے پیارے پاک پیغمبر علیہ السلام نو عطا فرمایا ہے او دا نام معراج ہے۔ اللہ رب العالمین قرآن پاک اس بات دا شاہد اور گواہ ہے کہ اللہ نے اپنے پیغمبر دی معراج دا تذکرہ قرآن پاک اندر فرمایا ہے۔ اللہ فرماندے نے سبحان اللذی پاک ہے او ذات اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، فرمایا جنہیں سیر کروائی اپنے خاص بندے نو لیلن رات دے تھوڑے سے اندر من المسجد الحرام الى المسجد الاقصی، مسجد حرام تو لے کر کے مسجد اقصی تک۔ معزز سامعین محترم، واقعہ معراج کس وجہ تو پیش آیا ہے؟ یہ وجہ کیا ہے کہ اللہ رب العالمین نے پیارے پاک پیغمبر علیہ السلام نو آسمان تے بلا کے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، پھر مسجد اقصی تو لے کر کے 7 آسمانہ تک، پھر سدرۃ المنتہا جنت اور جہنم دی اللہ نے سیر کروائی ہے۔ یہ وجہ کی ہے؟ جدو مکے والیاں نے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پریشان کیتا ہے، آپ علیہ السلام نو طرح طرح دیاں اذیتاں پریشانی اندر مبتلا کر دیتا۔ کدرے آپ علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انہاں دے پیٹ اندر نیزہ ماریا گیا، بچہ بھی ضائع ہو گیا۔ ایک طرف امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابیہ سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہ انہاں دی آنکھاں اندر سلاخاں ڈال کے پریشانی اور اذیت اندر مبتلا کیتا گیا۔ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ انہاں دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے، اور ایتھے ہی بس نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام سجدے دی حالت اندر نے گندیاں اوجڑیاں لیا کر کے پیغمبر دی پیٹھ دے اوپر رکھ دیتیاں جاندیاں۔ جدو مکے والیاں نے پیارے پیغمبر علیہ السلام نو پریشان کیتا نا، ہن دنیا تے آپ علیہ السلام نال محبت کرن والا پیار کرن والا کوئی نہیں، میرے پیغمبر نو دنیا تے حوصلہ دین والا کوئی نہیں۔ ہن اللہ پاک نے حوصلہ دین واسطے اپنے یار نو اپنے کول بلایا ہے، اور اس بات کا تذکرہ اللہ نے قرآن اندر فرمایا ہے۔ اور ایک بات یاد رکھو کہ ہر انسان اپنا سفر نامہ خود لکھ دے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ دنیا دے اندر بڑے بڑے لمبے دورے کیتے نے، لیکن جان لگیاں اپنا سفر نامہ اپنے ہتھاں دے نال لے کے گئے نے۔ کائنات اندر واحد شخصیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے کہ سفر آمینہ دے لال محمد الرسول اللہ دے، لیکن سفر نامہ عرشاں دے رب نے لکھے ہے۔
اور اس بات کا اعلان اللہ رب العالمین نے قرآن اندر فرمایا ہے۔ آؤ ذرا فرمان خداوندی نوٹ فرماؤ۔ میری دلی دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ پاک سنان تو بعد پوری زندگی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دے نے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ رب العالمین دا قرآن ملتانیوں اللہ فرما دے رہے سبحان اللذی پاک او ذات اللذی او ذات اسرا بعبدہ لیلا من المسجد الحرام جن نے اپنے بندے نو سیر کروائی۔ لیلن اسم نکرا اللہ فرما دے رہے لیلن رات دے تھوڑے حصے دے اندر فرمایا من المسجد الحرام مسجد حرام یعنی بیت اللہ تو لے کر کے مسجد اقصیٰ تک فرمایا لیلا من المسجد الحرام الى المسجد الاقصیٰ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ جس شخصیت نو اللہ نے سیر کروائی ہے وہ شخصیت بھی برکتاں والی، جڑی شخصیت پیغام لے کر کے آئی ہے وہ بھی برکتاں والے۔ تے جس جگہ تے اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو سیر کروائی ہے اللہ نے اس جگہ نو بھی برکت والا بنایا ہے۔ یہ میں اپنی طرف بیان نہیں کر رہا، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصیٰ بیت اللہ تو لے کر کے بیت المقدس مسلمانہ دا قبلہ اول میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ رب العالمین نے سیر کروائی ہے رات دے تھوڑے جائے حصے دے اندر کیڑی مسجد اقصیٰ فرمایا اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ جس جگہ نو اللہ رب العالمین نے برکت والا بنایا ہے، جس جگہ نو اللہ رب العالمین نے رحمت والا بنایا ہے، سنیا جے ایمان تازہ ہو جائے گا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے آقا فرما دینے میں سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہ دے کر دے اندر سیدہ ام ہانی کون نے؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ لگ دیاں نے۔ سیدہ ام ہانی دے کر دے اندر تشریف فرما آقا فرما دینے آسمان تو سیدنا جبریل علیہ السلام اللہ رب العالمین دا آرڈر تے پیغام لے کر کے آئے کہ بابا جی سمسام رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ کیتا ہے آندے نے عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ واگا پھڑن لئی غلام آ گیا ہے، سواری لئی چل کے براق آ گیا ہے۔ جاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تے جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔
آمینہ دے لال علیہ السلام فرماندے نے سیدنا جبریل علیہ السلام اللہ پاک دا آرڈر لے کر کے میرے کول آئے. امام کائنات فرماندے نے اللہ دا آرڈر لے کر کے سیدنا جبریل علیہ السلام میرے کول آئے. چلو سونےو اللہ رب العالمین دی طرفوں آرڈر آیا ہے میں صدقے تے قربان جاواں. اللہ پاک نے سیدنا یوسف علیہ السلام نو معراج کرائی ہے. بھائیاں نے کھو اندر سٹے ہے اللہ پاک نے کھو چو کٹ کے تخت تے بٹھا دیتا ہے. اے سیدنا یوسف علیہ السلام دی معراج ہے. سیدنا ابراہیم علیہ السلام دیاں واریاں آئیاں انہاں نو بل دی چیخا دے اندر سٹ دیتا گیا ہے. اللہ پاک نے عرشہ تو آرڈر کیتا ہے. اللہ فرماندے نے قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ. اللہ نے عرشہ تو اعلان کیتا ہے. اللہ فرماندے نے کول اینڈ ہیٹ نہ بہتا گرم ہووی نہ بہتا ٹھنڈا ہو جاوی. اتنا گرم بھی نہ ہووی میرا ابراہیم جل کے سڑ جائے. اینا ٹھنڈا بھی نہ ہو جاوی کہ کتے ابراہیم نو ٹھنڈ لگ جائے. اللہ پاک نے ابراہیم پیغمبر نو آگ چو کٹ کے معراج کرائی ہے. سیدنا اسماعیل دیاں واریاں آئیاں اللہ پاک نے چل دی چھری دے نیچوں کٹ کے اسماعیل نو معراج کرائی ہے. لیکن میں پیغمبر دی عظمت تو قربان جاواں میں پیغمبر دی شان تو قربان جاواں میں اس پیغمبر دے مقام تو صدقے تے قربان جاواں. جدوں آمینہ دے لال دیاں واریاں آئیاں جدوں بدر الدجا دیاں واریاں آئیاں جدوں شمس الضحیٰ دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے سونیا محبوبہ ہن تیری معراج زمین تے نہیں بلکہ ستا آسمانہ تو پار میں اللہ سدرۃ المنتہا تے لے کر کے جاواں گا. اس بات دا اعلان اللہ نے قرآن اندر فرمایا ہے. اللہ فرماندے نے سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. اے میرے پاک پیغمبر علیہ السلام دی زمینی معراج ہے. پھر میرے پاک پیغمبر نو آسمانی معراج کرائی گئی. سیدہ ام ہانی دے گھر دے اندر تشریف فرما تے عارف الہبادی بڑی پیاری گل کر گئے. بڑا پیارا ترجمہ آندے کینے سی معراج دا راز محبت دا نہ کسے دی سمجھ وچ آن والا. سی معراج دا راز محبت دا نہ کسے دی سمجھ وچ آن والا. صدیا خالق تے گیا محبوب سونا جبریل سی صدقے لے جان والا. تے کیویں بند دروازیاں دے لوگوں کیویں گیا عرشاں تے جان والا. مکی عقل نو ایتے مکی عقل نو ایتے دخل نہیں جانے جان والا یا لے جان والا. کچھ لوگ آندے لو جی کیویں ستا آسمانہ تے چلے گئے 500 سال دا لمبا سفر ایک آسمان دا پھر دروازے بھی کوئی نہیں. اتنا لمبا سفر اللہ فرماندے نے لیلن اسم نکرا فرمایا رات دے تھوڑے جے حصے اندر میں اپنے نبی نو سیر کرائیے. فرمایا مسجد اقصی تو لے کر کے 7 آسمانہ تک پھر ایتے ہی بس نہیں سدرۃ المنتہا تے بھی گیا ہے تے بشریاں دا سردار ہی گیا ہے. سبحان اللہ. آقا فرماتے ہیں امِ ہانی دے کر دے اندر تشریف فرما تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں سیدنا جبریل آئے. چلو سونیا محبوبہ اللہ دا آرڈر آئے ہیں. سیدنا جبریل علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام نو لے کر کے حضرات جتے زمزم دا کنواں ایتھے لے کر کے میرے پاک پیغمبر نو آئے. بعض محدثین نے لکھے ہے کہ امام کائنات علیہ السلام
نو حتیم والی جگہ تے لے کر کے جبریل آئے. آقا فرماندے نے جبریل علیہ السلام نے مینوں زمین تے لٹایا ہے, میرا پیٹ سینہ چاک کیتا گیا, فرمایا میرے دل نو باہر کڈ لیا گیا. ایک مرتبہ آمینہ دے لال علیہ السلام جدو سیدہ حلیمہ دے گھر دے اندر سن, دو فرشتے آئے نے, انہاں نے میرے پاک پیغمبر نو زمین تے لٹایا ہے تے میرے پاک پیغمبر دا بائی پاس کیتا گیا. اے دوسری مرتبہ آمینہ دے لال علیہ السلام سیدہ ام ہانی دے گھر دے اندر تشریف فرمانے, ادھر جبریل اللہ دا پیغام لے کر کے آئے نے. چلو سونیا اللہ نے آرڈر کیتا ہے معراج تے جانا ہے, اللہ نے سیر دا ارادہ کر لیا ہے. تے آمینہ دے لال فرماندے نے لوگو جبریل علیہ السلام مینوں لے کر کے حتیم نامی جگہ تے پہنچے نا, مینوں زمین تے لٹایا گیا, میرے جسم دا بائی پاس کیتا گیا. آقا فرماندے نے میرا دل باہر کڈ کے جنتی تھال دے اوپر رکھ دیتا گیا ہے, میں صدقے تے قربان جاواں. امام کائنات فرماندے نے پھر میرے جسم نو میرا اندرونی حصہ زمزم دے نال صاف کیتا گیا ہے, پھر میرے جسم دے اندر حکمت تے دنائی نو بھریا گیا ہے. آقا فرماندے نے میرے دل نو پھر دوبارہ میرے سینے دے اندر رکھ کے اینو پھر دوبارہ سی دیتا گیا ہے. اے عمل کرن تو بعد سیدنا جبریل علیہ السلام فرماندے نے سونیا محبوبہ چلو اللہ دا آرڈر پورا ہو جائے. آقا فرماندے نے میں اچانک نظر دوڑائی ہے, آقا فرماندے نے مینوں کوئی چیز ایسی نظر نہیں آئی جدے اوپر بیٹھ کے میں سیر کرن واسطے جاواں. میں پوچھیا جبریل کیڑی چیز تے بیٹھ کے مسجد حرام تو مسجد اقصی جانا ہے. جبریل فرماندے نے سونیا محبوبہ اللہ پاک نے جنتی سواری براق دا تواڈے واسطے انتخاب کیتا ہے. بعض محدثین لکھدے نے جنت دی سواری ہے براق. آقا فرماندے نے گدے نالو بڑی ہے تے کھچر نالو چھوٹی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اتنی تیز رفتار ہے جتھوں تک اے دی نظر جاندی ہے اتھوں تک اے دا پہلا قدم چلا جاندا ہے. امام کائنات علیہ السلام نے فرمایا مینوں اس سواری دے اوپر سوار کر دیتا گیا, میں صدقے تے قربان جاواں 40 راتاں دا لمبا سفر بیت اللہ تو لے کر کے مسجد اقصی تک, لیکن گل سمجھ اندر نہیں جے آ رہی, عقل اس بات نو تسلیم نہیں کر رہی. اتنا لمبا سفر 40 راتاں دا لمبا سفر, رات دے تھوڑے جے حصے دے اندر گل منن چ نہیں آوندی, لیکن میں صدقے تے قربان جاواں اوے اللہ جاندا ہے یا جان والا جاندا ہے اللہ پاک نے میرے پاک پیغمبر نو کتنا بڑا معجزہ عطا فرمایا ہے. آقا فرماندے نے میں براق تے سوار ہو جانا, اے سواری چلنا شروع ہو گئی. چلدیاں جدوں اسی کئی میلاں دا سفر تھوڑے ہی عرصے دے اندر بلکہ تھوڑے جے حصے دے اندر طے کر لے ہے. میری سواری جدوں جا کے مسجد اقصی دے کول پہنچی, فرمایا مسجد اقصی دے دروازے دے کول ایک پتھر پہ ہے, اس سواری نو اس پتھر دے نال بن دیتا گیا ہے. اے پتھر وہی پتھر ہے جتے اللہ دے نبی آ کر کے اپنی سواریاں نو بنیا کر دے. امام کائنات علیہ السلام نے فرمایا ہے میں اپنی سواری نو اس پتھر دے نال بنے ہے. جبریل لے کر کے مینوں مسجد اقصی دے اندر پہنچے نے تے اللہ پاک دے سارے نبی مسجد اقصی دے اندر تشریف فرمانے. ہن نماز دا ٹائم ہو جاندا ہے. آدم فرماندے نے میں صفی اللہ, سیدنا نوح فرماندے نے میں نجی اللہ, عیسیٰ فرماندے نے میں روح اللہ, سیدنا اسماعیل فرماندے نے میں ذبیح اللہ, ابراہیم فرماندے نے میں خلیل اللہ. اج تے امامت میں کراواں گا, اج تے نبیاں نو نماز میں پڑھاواں گا. ہر نبی دا اپنا خیال ہے, اج مصلی امامت تے واری میری ہے. سیدنا جبریل فرماندے نے اللہ ایتے تے 1,24,000 پیغمبر تشریف فرما, اللہ کیڑے نبی دا بازو پکڑ کے مصلی تے کھڑا کراں. عرشاں تو آواز آندی ہے جبریل انہاں چوں جڑا سونا لگدا ہے او دا بازو پکڑ کے مصلی امامت تے کھڑا کر دے. جبریل چل دیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئے. چلو سونےو اللہ دا آرڈر ہے اج انہاں نبیاں نو نماز تسی پڑھانی ہے, اج تسی امامت کروانی ہے. آقا فرماندے نے جبریل میرے بابا جان آدم اولاد آدم دے سردار اولاد آدم دے بابا جان تشریف فرمانے, میرے دادا جان ابراہیم تشریف فرمانے, لیکن میں کس طرح امامت کروا سکنا. سیدنا جبریل فرماندے نے سونیا محبوبہ اللہ نے آرڈر کیتا ہے جڑا
سب تو سونا لگدا ہے انہوں مسلے تے کھڑا کر دیتا جائے۔ آقا فرماندے نے حسن دی نگری دا تاجدار یوسف بھی موجود ہے۔ سیدنا جبریل فرماندے نے سونیا اللہ دا آرڈر ہے جڑا سب نالو سونا ہے انہوں مسلے تے کھڑا کر دیتا جائے۔ آقا فرماندے نے میں سب نالو سونا۔ جبریل فرمان لگے ہاں سونے ہاں میں آسمانہ دی سیر کیتی ہے سدرۃ المنتہا تک، 7 زمینہ 7 آسمان، 14 طبق 14 طبقاں دی کل مخلوق میں ساری پھر کے ویکھ لئیے، مینوں نہ تیرے ورگا سونا نظر آیا ہے نہ کسے ماں نے تیرے جیسا سونا جمے آئی ہے۔ اس واسطے اللہ دا آرڈر ہے جڑا سب نالو سونا ہے انہوں مسلے تے کھڑا کر دیتا جائے۔ نبی پاک فرماندے نے مینوں مسلے تے کھڑا کر دیتا گیا، میں 1,24,000 نبیاں نو امامت کرائی۔ اللہ نے او وعدہ آج پورا کر دیتا ہے جڑا عالم ارواح در لیا سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ فرماندے نے میرے نبیو میں تانوں امامتاں خطابتاں دے رہے ہاں، فرمایا جدوں تہاڈیاں نبوتاں چل دیاں ہون میں اللہ تانوں نبوتاں عطا کر دیاں، تسی دنیا تے چلے جاؤ پھر سونے جے چہرے والا میرا نبی آ جائے تسی اپنی امامتاں نہیں چلانیاں بلکہ آمینہ دے لال دے تابع دار بن جانا ہے۔ اللہ پاک نے اج او وعدہ جڑا نبیاں کولوں لے ہے او وعدہ مسجد اقصی دے اندر پورا کیتا ہے۔ میں صدقے تے قربان جاواں آمینہ دے لال علیہ السلام نو اللہ دا آرڈر آیا ہے تے اتے بھی صاحب دل بڑی پیاری ترجمانی کردہ ہے، ستے رین صدیق فاروق ہوری، ستے رین صدیق فاروق ہوری، تو فلکاں تے آجا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصانو سجا جا، چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو بنائے میں سونے تیرے ویکھن لئی، وچ اقصا کھڑے نے سارے نبی 2 رکعتاں پڑھا جا، چپ کر کے جنت دیاں نکلن چیکانے اج رات معراج اڑی کانے اے فرشتے تے ہورا سکدے نے سونا حسن وکھا جا، چپ کر کے میں صدقے تے قربان جاواں۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے امامت کران تو بعد میں مسجد اقصی دے دروازے دے اندر آیا، میں صدقے تے قربان جاواں۔ آقا فرماندے نے جبریل نے ہاتھ دے اندر 2 برتن پکڑے نے، ایک برتن دے اندر دودھ ہے تے دوسرے برتن دے اندر شراب ہے۔ جبریل علیہ السلام فرماندے نے سونیا ایک برتن دا انتخاب کرو، میرے پاک پیغمبر علیہ السلام نے دودھ پسند فرمایا ہے تے جبریل فرماندے نے سونیا اگر اج تسی شراب نو پسند کر لیندے قیامت تک تہاڈی امت گمراہ ہو جانی سی۔ میرے نبی نے تے معراج تے بھی امت دا فائدہ سوچے ہے، لیکن امتی بڑا خوش ہوندا ہے شراب دے گھٹ بھر کے، اینو خوشی ملدی ہے شراب پی کے۔ آقا نے شراب نو ناپسند فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دودھ تلامل فرمایا، آقا نے دودھ پیتا ہے۔ جبریل فرماندے نے سونیا صدقے تے قربان جاواں اج اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شراب پسند کر لیندے فرمایا قیامت تک امت محمدیہ صلی اللہ علیہ وسلم گمراہ ہو جاندی۔ عشق دے دعوے بڑے نے، محبت دے دعوے بڑے نے، ساڑھے نالو بڑا عاشق رسول کوئی نہیں، ساڑھا دل پھاڑ کے ویکھ لاؤ، اسی سب تو زیادہ ماں باپ نالو بھی زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے ہیں، لیکن جدو کوئی شادی دا موقع آ جائے، خوشی دا موقع آ جائے، نبی پاک دیاں ساریاں سنتاں نو ترک کر دینے۔ پچھلے دنوں ساڑھے محلے اندر ایک شادی ہوئی ہے، محسوس نہ کرے آج ادھروں نماز دا ٹائم ہے اور ادھروں ٹول بجائے جا رہے ہیں،
اذان ہو گئی ہے اور ٹول بجائے جا رہے ہیں. ایک پتہ ہے کہ مسجد دے اندر نماز دا ٹائم ہے اور انسان دے کن دے اندر اللہ اکبر دیاں صداواں پہنچ گئیاں نے. اللہ رب العالمین نے بلا لیا آ جاؤ مسجد دے اندر، لیکن اتنے آ کر کے ساریاں سنتاں قربان ہو جاندیاں نے. مولوی صاحب کی کریے، نک نہیں رہندا. بھائی کتے نہیں رہندا؟ نک تیرے منہ دے اوپر ہی لگیا ہوا ہے نا. مینوں دس تے صحیح کتے نہیں رہندا؟ کو کسے گھر رہ جاندا ہے، دکان تے گئے ہیں، دکان تے رہ گئے، شہر گیا سی مال خریدن واسطے، اتنے چھڈ آیا، نک نہیں رہندا. پتہ نہیں تیرا نک پلاسٹک دا ہے کہ جدو دل کردا چوک کے لا لینا ہے، جدو دل کردا چوک کے اتار دینا ہے. نک نہیں رہندا. نبی پاک دی سنت تو ہر چیز قربان کیتی جانا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نو قربان کر دینا ہے. ٹھیک ہے مولوی صاحب ہن کی کریے؟ رشتہ داراں نو بھی تے ویکھنا ہے، عزیز و اقارب نو بھی تے ویکھنا ہے. نا ویرو، آمینہ دے لال علیہ السلام نے شراب نو پسند نہیں کیتا، گج کے بولو دودھ نو پسند کیتا ہے. کیڑی چیز نو پسند کیتا ہے؟ دودھ نو پسند کیتا ہے. آؤ ذرا سنیا جے ایمان تازہ ہو جائے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دودھ پسند فرمایا آمینہ دے لال علیہ السلام نے. ہن آقا فرماندے نے میں دودھ پین تو بعد مینوں آسمانہ دی طرف بلایا گیا ہے. آقا فرماندے نے پہلے آسمان تے سیدنا آدم علیہ السلام سیدنا آدم علیہ السلام نال ملاقات ہوئی ہے. دوسرے آسمان تے سیدنا یحییٰ اور عیسیٰ علیہ السلام. تیسرے آسمان تے حسن دی نگری دا تاجدار جنہوں اللہ پاک نے آدھی دنیا دا حسن عطا فرمایا ہے سیدنا یوسف علیہ السلام نال ملاقات ہوئی ہے. چوتھے آسمان تے میرے پاک پیغمبر علیہ السلام دی ملاقات جناب ادریس علیہ السلام دے نال ہو گئی. پانچویں آسمان تے میرے پاک پیغمبر پہنچے نا سیدنا ہارون علیہ السلام نال ملاقات ہوئی ہے. چھٹے آسمان تے سیدنا موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دی ملاقات جدو سیدنا موسیٰ علیہ السلام دے نال ہوئی نا تے سیدنا موسیٰ علیہ السلام نے میرے پاک پیغمبر نال سلام دعا کیتی ہے تے سیدنا موسیٰ علیہ السلام اچانک رونا شروع کر دیتا ہے. سجی طرف ویکھ دینے تے روئی جا رہے نے، کھبے بننے ویکھ دینے تے سیدنا موسیٰ علیہ السلام سیدھی طرف ویکھ دینے ہسنا شروع کر دیندے نے، کھبے بننے ویکھ دینے تے رونا شروع کر دیندے نے. آقا پوچھ دینے جبریل سیدنا موسیٰ روندے کیوں نے پے؟ سیدنا جبریل فرماندے نے سونیا محبوبہ جڑی سجے پاسے امت ہے اللہ نے سارے انو معاف کر دیتا ہے، اس وجہ تو سیدنا موسیٰ علیہ السلام خوش نے. لیکن جڑے کھبے بننے والے اینا موسیٰ دی بھی نافرمانی کیتی ہے، اینا رب دی بھی نافرمانی کیتی ہے، یہ سارے دے سارے جہنم اندر جان گے. اس وجہ تو سیدنا موسیٰ علیہ السلام روندے پے نے تے آقا فرماندے نے دے اندر تے رون دی گل ہی کوئی نہیں، اے دے اندر رون دی کی وجہ ہے؟ سیدنا موسیٰ فرماندے نے جبریل میں اس وجہ تو نہیں رو رہا، میں نور رشک دی وجہ تو رونا آ گیا ہے. جبریل فرماندے نے نبی موسیٰ جی گل کی ہے، وجہ کی ہے؟ فرماندے نے میں اس واسطے پیا رونا اے جڑا قریشی تے عربی نوجوان ہے آیا دنیا تے میرے نالوں بعد اندر ہے لیکن جنت چ جائے گا میرے نالوں پہلے چلا جائے گا. مینوں تے رونا رشک دی وجہ تو آیا ہے. کتنی عظمت اللہ نے اس پیغمبر نو عطا کیتی ہے. آقا فرماندے نے آخری آسمان تے ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی ہے. ہن چلنے ہیں سدرۃ المنتہا تے سواری پہنچی ہے. سیدنا جبریل فرماندے نے سونیا محبوبہ ہن اس تو اگے جان دی میرے اندر طاقت کوئی نہیں، میں صدقے تے قربان جاواں. لوگ آندے نے نبی نور من نور اللہ نے، آپ علیہ السلام بشر نہیں بلکہ آپ علیہ السلام تے نور نے. آ میں تینوں نبی پاک علیہ السلام دی ذات دا تعارف کرواواں. اوے سدرۃ المنتہا تے جا کے نوری دی بس ہو گئی ہے، سدرہ تو پار گیا ہے تے بشر دا سردار گیا ہے. اے میرے پاک پیغمبر دی شان ہے، تو نبی نو نوری کہہ کے میرے پاک پیغمبر دی عظمت اندر کمی پیا کرنا ہے کیونکہ نوری دی بس تے سدرۃ المنتہا تے ہو گئی ہے. اے پار گیا ہے تے بشر دا سردار امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم گئے نے. میں صدقے تے قربان جاواں، بلاخر اپنی بات نو میں مختصر کر دیاں. ان نبی پاک
پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سیر کرائی جا رہی ہے. آپ علیہ السلام سدرۃ المنتہا تے پہنچے نے. سدرۃ المنتہا تے جا کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھے ہے 70,000 پردہ ہے. 70,000 پردہ میرے پاک پیغمبر نو نظر آیا ہے. اتوں میرے پاک پیغمبر علیہ السلام ہن جنت تے جہنم دی سیر کرائی جا رہی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو جنت اندر پہنچے نا اچانک ایک بڑھڑی جئی اما ایک محل دے کنارے بیٹھی ہوئی ہے. آقا فرما دے نے جبریل ہاذا جبریل لمن ہاذا القصر راى امرأة تتوضأ فی جانب قصر. نبی پاک نے ایک بڑی اما نو ویکھیا ہے جڑی اس محل دے قریب بیٹھی ہوئی ہے. آقا فرما دے نے جبریل اے بڑی اما کون ہے؟ سیدنا جبریل علیہ السلام فرما دے نے سونیا اے بڑی اما نہیں بلکہ اللہ پاک نے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ واسطے حور تیار کی تھی ہے جڑی عمر دا انتظار پئی کر دی ہے. آقا فرما دے نے میری نظر پہ گئی سرخ یاقوت دا محل جڑا اللہ پاک نے عمر ابن خطاب واسطے تیار کیتا ہے. آقا فرما دے نے جبریل لمن ھذا القصر کیڑا نوجوان ہے جنوں اللہ پاک نے اتنا پیارا محل عطا فرمایا ہے. جبریل فرما دے نے سونیا ایک قریشی نوجوان دا محل ہے. آقا فرما دے نے آنا قریشیون میں قریشی نوجوان. فرمایا نا سونیا اے تے عربی نوجوان دا محل ہے. آقا فرما دے نے آنا عربیون میں عربیاں. فرمایا نا سونیا ھذا القصر لعمر بن الخطاب اللہ پاک نے اے محل عمر ابن خطاب واسطے تیار کر چھڑیا. میں صدقے تے قربان جاواں عمر چلدا زمین تے وے اللہ نے محل زمین تے چلدا زمین تے وے محل جنت اندر پہلے تیار کر چھڑے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے آئے آپ علیہ السلام نے فرمایا عمر میں تیرا وی آئی پی محل ویکھیا ہے میں اندر داخل ہون لگا لیکن مینوں تیری غیرت یاد آ گئی. عمر دیاں کھیاں چواں سوا گئے. فبکا عمر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عمر رو پے سونیا میں کدیاں غیرتاں سونیا میں کدیاں غیرتاں کریاں سن سونیا تسی میرا محل ویکھ کے تے آ جاندے میں صدقے تے قربان جاواں. ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جہنم دی سیر کرائی گئی. ایتھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایسے لوگ جڑے بدتر تے غلیظ ترین انسان نے میرے پاک پیغمبر نے جہنم اندر ویکھے نے. ایک بندے نو زمین دے اوپر لٹا کے پتھر دے اوپر دا سر رکھیا گیا ہے اوپر پتھر دے نال دے سر نو کچلیا جا رہا ہے. نبی پاک فرما دے نے جبریل اے کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا ہے. جبریل فرما دے نے سونیا محبوبہ اے او بدبخت بندہ ہے جڑا اذان سندا سی لیکن مسجد اندر نہیں سی جاندا. اے دا اذان سن کے دماغ بھاری ہو جایا کردا سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے اچھا اے نماز دا تارک بندہ ہے جڑا دنیا تے رہ کر کے نماز چھڑدا رہا ہے. پھر میرے پاک پیغمبر نو جہنم دی سیر کرائی گئی. مزید میرے پاک پیغمبر نے جہنم اندر ایسے لوگ ویکھے نے جڑے اپنے ناخناں دے نال گندا گوشت کھود کے اپنے منہاں دے اندر کھرچ کے پا رہے نے. نبی پاک فرما دے نے جبریل کون نے؟ فرمایا سونیا تیری امت دے بخیل بندے نے جڑے اپنے ویراں دیاں چگلیاں کریا کر دے سن. نا ویرا چگلی نہ کریا کر بے نماز دنیا تو نہ چلا جاوی. اس معراج دے اندر صرف نبی دی شان ہی کوئی نہیں بلکہ امت محمد واسطے بہت بڑے سبق نے. آقا فرما دے نے لوگوں جڑا بندہ ایک نماز جان بوجھ کے چھوڑ دیندا ہے وہ بندہ جب تک معافی نہ منگے انہیں کبیرہ گناہ کیتا ہے اللہ نے معاف کرنا کوئی نہیں. فرمایا اتنا تے بدتر خنزیر بھی نہیں جتنا بدتر بے نماز ہے. مشرک بھی اللہ دے ہاں اتنا پلید نہیں جتنا پلید اللہ دے ہاں بے نماز ہے. لیکن اسی بے نماز بندے دے نال محبت بھی کرنے ہاں وہ دے نال پیار بھی کرنے ہاں. ٹھیک ہے محبت بھی کر پیار بھی کر لیکن انہوں مسجد دی دعوت بھی دینا. اسی خود مسجد اندر نہیں آندے ساڑے بچیاں مسجد اندر کی لین آنا ہے. میں صدقے تے قربان جاواں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چکر واپسی شروع ہو گیا ہے. نبی پاک چل دیاں نبی موسیٰ دے کول آئے. نبی موسیٰ علیہ السلام پوچھن لگے اللہ پاک نے ہن میرے پاک پیغمبر نو 50 نمازاں دا تحفہ عطا فرمایا ہے. میں بات نو مختصر
کردا جاواں۔ سیدنا موسیٰ دے کول آئے، موسیٰ علیہ السلام فرمان لگے سونیا اللہ نے کوئی تحفہ عطا فرمایا؟ فرمایا ہاں ہاں نبی موسیٰ جی اللہ نے 50 نمازاں دا تحفہ عطا فرمایا ہے۔ فرمایا سونیا محبوبہ انج نہ کر، تیری امت نے نہیں پڑھنیاں، جا رب دے سامنے درخواست کر، اللہ دے سامنے التجاواں کر، واہ نبی میں تیرے قدمہ تو ماں باپ قربان کر دیا، اے 7 آسمانہ تو پار جا کے بھی میرا محمد امت نو نہیں بھولیا۔ آج امت میرے نبی نو بھول گئی ہے، آج امت میرے پاک پیغمبر دیاں سنتاں نو ترک کر رہی ہے، آج امت نے میرے پاک پیغمبر دے نام نو داغدار کر دیتا ہے۔ آندے نے جی فرانس والے نے نبی دے خاکے بڑھائے نے، لیکن میں صدقے تے قربان جاواں انہاں مسلمانہ تو جنہ عید میلاد النبی دے دن جوتے دے اوپر محمد رسول اللہ لے کے سب تو بڑی توہین کیتی ہے۔ میں نو دستے صحیح اوے فرانس والے دیاں گلتیاں نوٹ کرنا ہے، ملک پاکستان دیاں گلتیاں کنے نوٹ کرنیاں نے؟ اوے جوتیاں دے اوپر اللہ محمد رسول لے کے اپنے کپڑیاں دے اوپر لگانا ہے، کدی شرم کریا کر، حیا کریا کر، اپنے باپ دا نام کدی جوتی دے اوپر لکھے ہے، کدی اپنی والدہ دا نام بھی جوتی دے اوپر لکھے ہے۔ اور میں نبی تو قربان جاواں جڑا 7 آسمانہ تو پار جا کے بھی اس امت نو بھولیا ہی کوئی نہیں۔ نبی تے 7 آسمانہ تو پار جا کے بھی اس امت دا خیال پہ کر دینے۔ نبی موسیٰ فرمان دینے بیگ گیر لا لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دی طرف ٹر پہ، اللہ فرمان دینے سونیا 5 کم کر دیتیاں گئیاں، 45 نمازاں دا تحفہ لے کے زمین تے چلے جاؤ۔ آقا پھر نبی موسیٰ دے کول آئے، فرمایا میری امت تے 3 نہیں پڑھ دی، اینا 45 کتوں پڑھنیاں نے؟ آقا جاندے رہے آؤندے رہے، بلاخر 5 نمازاں رہ گئیاں۔ یہ تے کئی لوگ آندے ہونگے نبی پاک ایک چکر ہور لا دیں دے 5 تو بھی جان چھوٹ جان دی، لیکن میں صدقے تے قربان جاواں نبی موسیٰ فرمان دینے سونیا میری امت 3 نہیں پڑھ دی، تیری امت نے 5 کتوں پڑھنیاں نے؟ ایک گلہ باتاں چل رہیاں نے، عرشاں تو اعلان آ گیا، عرشاں تو آڈر آیا سونیا محبوبہ جا میں اللہ تینوں خوشخبری سنا رہا، تیری امت پڑھے گی 5 میں اللہ 50 دا ثواب عطا کر دیاں گا، میں تیری امت نو 50 دا ثواب عطا کر دیاں گا۔ تے صاحب دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، اج پیارا ساڈا عرشاں تے معراج کرن نو چلے آئے، اج پیارا ساڈا عرشاں تے معراج کرن نو چلے آئے، اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے۔ او جنوں لوکی آکھ دے خاکی سن، جنوں اپنے ورگا جان دے سن، جنوں لوکی آکھ دے خاکی سن، جنوں اپنے ورگا جان دے سن، او خاکی ویکھو نوریاں نو، او خاکی ویکھو نوریاں نو، اج سبق سناون چلے آئے، او خاکی ویکھو نوریاں نو، اج سبق سناون چلے آئے، اج آقا ساڈا عرشاں تے معراج کرن نو چلے آئے۔ اللہ رب العالمین دا قرآن فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ آیت فقیرانہ صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے، یار زندہ صحبت باقی اللہ کو لو دعا ہے اللہ پاک جو کچھ سنیا سنایا عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔